حجۃ الاسلام والمسلمین علامہ کاظم حسین، ذکر فضائل محمد و آل محمد کا۔ نعرۂ تکبیر! اللہ اکبر! نعرۂ رسالت! نعرۂ حیدری! حسینیت! زندہ باد! حسینیت! زندہ باد! یزیدیت! مردہ باد! یزیدیت! مردہ باد! عصمت آل اطہار سلام! برائے بلندی درجات جملہ مومنین مومنات صلوات۔ اللهم صل على محمد، اللهم صل على محمد وآل محمد۔ اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ میرا اللہ، واسطہ مظلوم کربلا دی مظلومیتاں، جو مومنین و مومنات بیمار ہن، شفائے کاملہ عاجلہ عطا فرما۔ خصوصاً سید ظفر عباس نوں شفا عطا فرما، حاجی منظور حسین نوں شفا عطا فرما۔ جو مومن یا مومنہ جس تکلیف وچ مبتلا ہے، انہاں دی تکلیف دور فرما۔ مقروضین دے قرض ادائیگی اسباب مہیا فرما۔ پریشان مومنین دیاں پریشانیاں دور فرما۔ سارے جواناں دیاں جوانیاں محفوظ فرما۔ جو بچے تعلیم حاصل کرن، تعلیمی میدان وچ کامیابی نصیب فرما۔ جو فارغ التحصیل ہن، باروزگار بنا، اچھے اچھے عہدے تے فائز فرما۔ تمام مومنین جان، مال، عزت دی حفاظت فرما۔ مومنین دی ناموس دی حفاظت فرما۔ سارے 12ویں آقا دا ظہور جلد فرما۔ امام معصوم دی زیارت نصیب فرما۔ امام معصوم دا سچا غلام بنن دی توفیق عطا فرما۔ انہاں دعائیں دی قبولیت واسطے بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمطيعين، والنار للعاصين۔ صلوات۔ الصلاة والسلام على سيد الدارين، جد الحسن والحسين، شمس بين القمرين، نور بين الحرمين، هادينا وهادي الثقلين، شفيع المذنبين، الذي كان نبيا وآدم بين الماء والطين۔ صلوات۔ الصلاة والسلام على أخيه وخليفته وابن عمه وزينة المسجد والمنبر، فاتح الأحد والبدر والحنين، وبئر العلم أبي الحسن والحسين، أعني علي بن أبي طالب أمير المؤمنين۔ وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد: بسم الله الرحمن الرحيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما۔ صلوات۔ تہاڈے سامنے خالق کائنات ارشاد پیش کیتا ہے۔ فرماندا ہے، وإذ ابتلى إبراهيم ربه بكلمات، میں جناب ابراہیم نوں آزمائے، میں ابراہیم دے مختلف امتحان لئے، ہر امتحان چ ابراہیم نے 100 نمبر حاصل کیتے، کامیابی نال امتحان گزارے۔ مالک فرماندا، ہک امتحان نہیں، میں ڈھیر سارے امتحان لئے۔ وإذ ابتلى إبراهيم ربه بكلمات، چند کلمات دے ذریعے فرمایا، او امتحان دیندا آیا ہے، میں امتحان لیندا آیا، او اچھے نمبر حاصل کریندا آیا ہے، میں مرتبے ودھیندا آیا، میں عہدے عطا کریندا آیا۔ مالک فرماندا ہے، سب توں پہلے میں امتحان لیا ہے، میں اپنے صالح بنائے۔ میں دوسرا امتحان لیا ہے، میں نبوت عطا کیتی ہے۔ میں تیسرا امتحان لیا ہے، میں رسالت عطا کیتی ہے۔ میں چوتھا امتحان لیا ہے، مالک فرماندا ہے، میں اپنا خلیل بنایا ہے۔ جداں میں آخری امتحان لیا نا، آخری امتحان، مالک فرماندا ہے، او چھوٹا موٹا امتحان نہیں، او بیٹے دا امتحان آہی۔ جس ویلے کامیاب ہویا نا، میں اس ویلے فرمایا، جاعلك للناس إماما، ہن میں تیکوں لوکاں دا امام بناساں۔ توجہ ہے؟ خالق کائنات نے اس دنیا نوں کمرہ امتحان بنایا۔ مالک کیوں بھیجے دنیا تے؟ فرماندا ہے، قرآن پڑھ، تیری ہدایت واسطے میں بھیجا ہے۔ هل أتى على الإنسان حين من الدهر لم يكن شيئا مذكورا۔ انسان، اک زمانہ گزرے، توں کوئی قابل ذکر شے نہ ویں، تیرا نام و نشان کوئی نہیں۔ مالک فرماندا، إنا خلقناه من نطفة أمشاج، میں تینوں ملے جلے نطفے چوں بنا چھوڑے۔ مالک کیوں بنائے؟ فرمایا، نبتليه، تیرا امتحان گھننا ہا۔ توجہ ہے؟ میں تیرا امتحان گھننا ہا۔ فجعلناه سميعا بصيرا، میں تیکوں دیکھن والا بھی بنایا ہے، میں تیکوں سنن والا بھی بنایا ہے۔ مالک فرماندا ہے، میں امتحان گھننا ہا۔ خالق فرماندا ہے، دنیا کمرہ امتحان ہے، ہر بندہ اپنے امتحان وچ مبتلا ہے۔ اک مقام تے نہیں، کئی مقامات تے خالق نے فرمایا ہے، ایہہ دنیا کمرہ امتحان سمجھیں، نبلوكم بالشر والخير، میں تیکوں کدائیں اچھائی نال آزمائساں، کدائیں برائی نال آزمائساں، کدائیں دولت دے کے آزمائساں، کدائیں غربت دے کے آزمائساں، کدائیں مال و دولت دے کے، صحت دے کے آزمائساں، کدائیں غربت وچ مبتلا کر کے، بیماری دے کے میں تیری آزمائش کریساں۔ مالک فرماندا ہے، غفلت وچ نہ راہویں، ایہہ دنیا ہی کمرہ امتحان۔ توجہ ہے؟ ہر بندہ کمرہ امتحان وچ بیٹھے، میرے سامنے جوان پڑھے لکھے بیٹھے ہو، میرے محترم، انسان جیہڑے کمرہ امتحان وچ بیٹھا ہوندا ہے نا، پر او کامیاب تھیندا ہے جیہڑا بندہ اپنا پیپر دیکھ کے اوکوں حل کرن دی کوشش کرے، تے جیہڑا بندہ بئے دے پیپر والے پاسے ویکھے، ایندا پیپر غلط، اس the paper غلط، اس the paper غلط، تے ٹائم گزار چھوڑے، میرا محترم، او ہوندا ہے فیل۔ مالک فرماندا ہے، دنیا دے امتحان ہی توں دینا ہے، تے دیونا تے میرا امتحان ہی ہے۔ دنیا دا امتحان ہووے، توجہ، دنیا دا امتحان ہووے، مالک فرماندا ہے، دنیا دے امتحان تے میرے امتحان وچ بڑا فرق ہے۔ دنیا دا امتحان 25 بچہ تے ہک نگران۔ 25 بچہ تے ہک نگران۔ مالک فرماندا ہے، توں مر کے ویسیں کتھاں، توں نس کے ویسیں کتھاں؟ امتحان دیون والا توں ہک ہیں، نگران دو ہن، ہک سجے پاسے، بیا کھبے موڈھے تے۔ مالک فرماندا ہے، تیسرا میرا رسول، چوتھا میں اللہ، پنجواں تیرے ہتھ، چھیویں تیرے پیر، ستویں تیرا چمڑا۔ مالک فرماندا ہے، تیرے نہیں، ایہہ میرے ہن۔ قیامت والے دیہاڑے انہاں تیرے خلاف گواہی دیونی ہے۔ مالک فرماندا اے، میں کریم ہاں، میں رحمان تے رحیم ہاں، میں تیرے امتحان بڑے سوہنے انداز لینا چاہندا، اس واسطے جو میکوں تیرے نال محبت ہے۔ مالک نے دو ایسیاں رعایتاں کیتیاں نا، دنیا دا کوئی ممتحن کر ہی نہیں سکدا۔ مالک کیہڑیاں؟ مالک فرماندا اے، دنیا دے امتحان جیلے ہوندا ہے، سپرنٹنڈنٹ سدیندا ہے نگران نوں، میاں غور کریں، خیال رکھیں، کوئی نقل نہ لگے، کوئی وادھا گھاٹا نہ ہووے، کوئی بوٹی نہ چلے۔ جی مالک فرماندا ہے، میں جو رحیم ہاں، میں کریم ہاں، میں تاں تیرے واسطے جیہڑا نگران بنایا اے، اوکوں میں عالمین دی رحمت بنا کے بھیجا ہے۔ نعرۂ تکبیر! اللہ۔ نعرۂ رسالت! نعرۂ حیدری! اللہم صل علی محمد۔ مالک فرماندا ہے، میں دو ایسیاں رعایتاں کیتیاں، کائنات دا کوئی ممتحن کر نہیں سکدا۔ مالک فرماندا ہے، اگر پرچہ دنیا the out ہو جائے جی، او پرچہ کینسل، پھر نواں پیپر بنسی، پھر او پیپر دتا ویسی۔ مالک فرماندا ہے، میں سارے پیپر ہی آؤٹ کر چھوڑے، میں سارے پیپر آؤٹ کر چھوڑے۔ مالک فرماندا ہے، میں ڈسا چھوڑے، اے پیپر ہن پہلیاں قوماں دے۔ میں نال اے وی دسے، تیرے کول انجے امتحان لیساں، نال اے دسے کامیاب کتنے ہوئے، ناکام کتنے ہوئے، پاس کتنے ہوئے، فیل کتنے ہوئے۔ مولا فرمیندے نے، بندہ خدا، میں جو کریم ہاں، میں رحمان تے رحیم ہاں، میں دو جیہڑے کاتب بھیجے نا، ہک نیکیاں لکھدا ہے، ہک برائیاں لکھدا ہے۔ میری کریمی ذرا ملاحظہ کریں، میں نیکی لکھن والے کوں حکم دتا ہے، جداں میرا بندہ نیکی دا ارادہ کرے، چا نیکی لکھ چھوڑے۔ نیکی دا ارادہ کرے، نیکی لکھ چھوڑے۔ ملائکہ عرض کریندے، میرا مالک، نیکی جو توں آہدا لکھ چھوڑے تے او نیکی کرے نہیں۔ مالک فرماندا، نہ کرے، میں جاناں تے میرا بندہ جانے۔ میکوں اپنے بندے نال پیار ہے۔ رات دے ویلے بندہ ارادہ کریندا ہے نیکی دا، صبح سویرے میں اٹھیساں، میرا بھرا غریب ہے، چار پیسے دے کے میں اوندی مدد کریساں۔ صبح میں اٹھیساں، میرا فلاں رشتہ دار مریض ہے، میں اوندی احوال پرسی کریساں، فلاں یتیم ہے، میں چار پیسے لا کے اوندی تعلیم دا بندوبست کریساں۔ اے راتی نیکی دا ارادہ کریندا ہے۔ مالک فرماندا ہے، ملائکہ کوں لکھ چھوڑو۔ تے مالک آہدا ہے، جداں او نیکی کر چھوڑے نا، ہک دی ہک نہیں لکھنی، من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا، جیہڑا ہک نیکی کرے، 10 لکھے۔ جیہڑا ہک کرے، زندگی ہووے، جیہڑا ہک کرے، 10 لکھا ہے۔ مالک فرماندا ہے، وت میں 10 دے اتے وی نہ کریندا، بعد میں ایسے تیری جنت وچ ونجن دے بہانے بنائے۔ مالک فرماندا ہے، اگر توں حج تے لگا گیا نا، میں اللہ چاہساں، میں تیرے سارے گناہ معاف کر دیساں۔ مالک فرماندا ہے، کم چھوٹے چھوٹے ہن، پیپر بالکل تیرے مطابق آسن، تیری حیثیت دے مطابق آسن۔ مالک فرماندا ہے، نبیاں دا امتحان ہور اے، تیرا امتحان ہور اے۔ پرائمری والے بچے کوں مڈل والا پیپر دتا ونجے، او حل نہیں کر سکدا۔ ایویں ہے؟ تے مڈل والے کوں بندہ ہائی والا پیپر دے دیوے، نہیں کر سکدا۔ مالک فرماندا ہے، میں کریم ہاں، لا یکلف اللہ الا وسعہا، میں اتنی تکلیف دینا جتنی توں برداشت کرنا ہے۔ مالک فرماندا ہے، اساں اے ہن عید قربان گزاری نسے، لوگاں کول پچھدے ہاسے کہ پئے کریندے ہو؟ سنت ابراہیمی پئے کریندے ہیں۔ اے ابراہیم علیہ السلام چوکھے دنبے منڈی توں گھندے ہن؟ ابراہیم دنبے گھن کے گیا؟ یا آئی؟ ابراہیم علیہ السلام کوں اللہ فرماندا ہے، اپنا بیٹا ذبح کر۔ خواب وچ اللہ نے وحی کیتی ہے۔ صبح اٹھن، ہتھ کمدے پئے ہن، جسم وچ رعشہ آئی۔ آہدے، یا بنی انی اری فی المنام انی اذبحک فانظر ماذا تری۔ او میرا لائق بیٹا، میں خواب وچ ڈٹھا ہے، تیکوں میں اللہ دی راہ ذبح پیا کرنا، ذرا توں غور کر۔ کدائیں تہاکوں خواب ایہہ نہیں آئے؟ تے اگر خواب آ ہی ونجے، تے مثلاً تساں آکھو بیٹے کوں، بیٹا میکوں خواب آیا ہے، تے میں تیکوں اللہ دی راہ ذبح پیا کریندا ہاں۔ او بیٹا آکھسی، نہیں بابا، توں تاں تبخیر دا مریض ہیں، راتیں کھادی کیہڑی شے آہی؟ تے او اگر ماں کوں بچہ دسے چا، تاں اوندی ماں آکھسی، ہمیشہ ایہدی عادتاں ایویں رہیاں۔ ایہہ تاں چاہندا ہئی میں سارا کجھ ذبح کر سٹاں، لیکن نبی ہائی، نبی دا بیٹا ہائی۔ او آہدن، میں ڈٹھا، میں تیکوں اللہ دی راہ چ قربان پیا کریندا ہاں۔ آہدن، بابا جان، اللہ نے جو تہاکوں حکم دتا ہے، کر گزرو، میکوں صابرین چ پیسو۔ ایہہ ہے انہاں دا امتحان، ساڈا امتحان نہیں۔ ساکوں اللہ آہدے، توں لیلے تے گزارا کر۔ ابراہیم کوں آہدے، بیٹا رکھ، میرا محترم، اپنے نصاب تے گزارا کر، وڈے نصاب تے ہتھ نہ پا، او آونا نہیں تے اپنا رہنا نہیں۔ توجہ ہے؟ اک کمرہ امتحان ہے دنیا۔ ذرا نیکی کریں تے اللہ لکھدا ہے، ومن یعمل مثقال ذرۃ خیرا یرہ، ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ ہک نیکی کریسیں، اللہ فرماندا ہے، میں ہک دے بجائے 10 لکھیندا۔ وت کہیں کیلے مالک فرماندا ہے، میں تیری بخشش دے سامان مہیا کریندا۔ علیکم بالمساجد، تہاڈے واسطے ضروری ہے مساجد وچ آونا۔ تے کائنات دے رسول فرمیندے نے، جیہڑا بندہ وضو کر کے پاک و پاکیزہ تھی کے اللہ دی بارگاہ وچ آ ویندا ہے، مالک فرمیندے، او پاک تھی کے گھروں آندا ہے، جڈاں ویندا ہے میں گناہ توں پاک کر چھوڑیندا۔ جڈاں ویندا ہے میں گناہ توں پاک کر چھوڑیندا۔ لیکن مالک فرماندا ہے، پیپر اپنا حل کریں، بئے دے پیپر تے نگاہ نہ رکھیں۔ اساڈی عادت ہے، اوندا ہی غلط ہے، اوہی غلط ہے، اوہی غلط ہے، میں ٹھیک ہاں۔ تے جیہڑا سارا ڈینہہ آہدا رہوے، غلط ہے، غلط ہے، آپ کیا لکھسی؟ مالک فرماندا ہے، تیں نتیجہ نہیں کڈھنا، نتیجہ میں اللہ دیونا ہے۔ مالک کداں دیسیں؟ فرمایا، میں تداں دیساں، فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَلَا أَنصَابَ بَيْنَهُمْ۔ میں جیہڑے دیہاڑے صور پھکیساں، رشتے ناتے ختم، قیامت برپا ہو ویسی، تے کائنات دے کل بندے میری بارگاہ چ حاضر ہوسن۔ مالک، ٹائم کتنا لگسی؟ فرمایا، کوئی ٹائم نہیں۔ سورہ یاسین پڑھو، اللہ فرماندا ہے، فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَىٰ رَبِّهِمْ يَنْسِلُونَ۔ اک بھیانک آواز بلند ہوسی، کائنات دے سارے لوگ قبراں چوں نکل میں اللہ دی بارگاہ چ آوسن۔ گھبراندے تاں نہیں پئے؟ موت نہیں آندی پئی، دسیندا پیا۔ ہاں، ایہہ تہاکوں دسیندا پیا، تیاری کرنی ہے۔ اوں گھر دی تیاری کرنی ہے جتھاں ہمیشہ زندگی بسر کرنی ہے۔ بھئی 80 سالہ زندگی واسطے، 50 سالہ زندگی واسطے کیا کجھ کریندے ہیں۔ محلات بنیندے ہیں، کوٹھیاں بنیندے ہیں، کاراں بنیندے ہیں، بینک بیلنس بنیندے ہیں۔ کدائیں اوں گھر دے پاسے سوچا سے جتھاں ہمیشہ رہنا سے؟ اللہ فرماندا ہے، کمرہ امتحان ہے۔ میں، توں نیکی دا ارادہ کریندا ہیں، میں لکھوا چھوڑینا، توں ہک کریندا ہیں، میں 10 دینا، توں ہک نیکی کریندا ہیں، میں 70 دینا، توں ہک نیکی کریندا ہیں، میں 70,000 دینا، توں ہک نیکی کریندا ہیں، میں حج عمرہ دا ثواب دینا۔ جڈاں توں کربلا سید الشہداء امام حسین دی زیارت تے ٹر ویندا ہیں، اوں ویلے مالک فرماندا ہے، تیرے ہر قدم تے میں حج دا ثواب، ہر قدم تے عمرہ دا ثواب، تیرے میں گناہ مٹا دینا۔ مالک فرماندا ہے، آ تاں سہی، میں تیکوں جنت بھیجنا چاہنا، توں مینوں کنڈ کیتی ودا ہیں، میں تے انتظار وچ ہاں، ڈیکھاں آندا کیہڑے ویلے۔ کہیں کہیں ویلے آندا ہے۔ او میرا بندہ، کاش تیکوں پتہ لگ ونجے ہا، میں کیویں تیرے انتظار وچ زندگی بسر پیا کریندا۔ میرا بندہ، توں ناراض ہو ویندیں، ما غرک بربک الکریم، میں تاں تیرا کریم پروردگار ہاں۔ ہائے، میں تے محسن ہی کوئی نہ تیرا۔ توں گناہ کریندا ہیں تے میں چھپا چھوڑینا، توں نافرمانیاں کریندا ہیں تے میں پردے پا چھوڑینا۔ مالک فرماندا ہے، او ملائکہ، جب تک گناہ نہ کرے، گناہ لکھنا نہیں۔ گناہ جب تک نہ کرے، گناہ لکھنا نہیں۔ تے اگر کر چھوڑے، بت ہک دا ہک نکلنا اے، لیکن دستی نہیں نکلنا۔ 8 گھنٹے تائیں انتظار کرائے، متاں پریشان ہو جاوے، متاں پشیمان پئے ونجے، بھاویں دل وچ آ ونجے، کریم رب دی نافرمانی کیتی، توبہ چا کرے۔ مالک فرماندا اے، بھلے نہیں، نتیجہ میں ڈیساں، قیامت آلے دیہاڑے ڈیساں۔ تے کیویں ڈیساں؟ فرماندا اے، فَأَمَّا مَنْ أُوتِيَ كِتَابَهُ بِشِمَالِهِ، جیکوں میں سجے ہتھ وچ نامۂ اعمال ڈیساں، اے بندہ کامیاب۔ بھج بھج کے لوگاں کوں کہسی، آؤ میرا نامۂ اعمال پڑھو، اللہ نے میکوں کامیاب کر دتا اے۔ تے جیہڑا ہوسی ناکام، کیا آکھسی؟ ليتني لم أوت كتابيه، کاش اج میکوں نامۂ اعمال نہ ملدا۔ ليتني كنت ترابا، کاش میں مٹی ہوندا، میرا نام ختم ہو گیا ہوندا۔ میرا محترم، اے سارے چھوٹے امتحان ہن۔ نماز پڑھ چا، روزہ رکھ چا، بھرا دی مدد کر چا، حج واجب ہے تاں حج کر چا۔ چھوٹے چھوٹے عمل، ثواب بہت زیادہ۔ نبیاں دا امتحان بہت مشکل۔ نبیاں دا امتحان۔ اک صلوات پڑھو بلند آواز۔ امتحان لیا سی ابراہیم دا۔ پہلا پہلا امتحان جناب ابراہیم دا۔ اکلا ابراہیم ہے، 13 سال ماں غار وچ پلیندی رہی ہے۔ جداں شہر وچ گھن آئے بابل وچ، سارے لوگ بت پرست ہن۔ میرے آقا دا چاچا آزر، او وی بت پرست ہا تے بت وچیندا وی ہا۔ آئے نا جناب ابراہیم چاچے دے گھر، چاچا کے کریندے ہو؟ انہاں دی عبادت کریندے ہو جیہڑے نہ نفع دے سکدے ہن، نہ نقصان دے سکدے ہن؟ انہاں دی عبادت، اللہ دی عبادت نہیں کریندے؟ جناب آزر جواب دتا، اساڈے آبا و اجداد انہاں دی عبادت کریندے ہن۔ فرمایا، او وی گمراہ ہن، او وی۔ او ہک دیہاڑے بیمار ہو گئے، جناب آزر بیمار ہو گئے۔ جداں بیمار تھئے نا، آہدن، بیٹا ابراہیم، اج خدا کوں گھن ونج تے ویچ آ، اے بت ویچ آ۔ ابراہیم آہدن، چا تاں میں سکدا نہیں، میں رسی گلینا، میں انہاں کوں رسی نال بنھینا، میں انہاں کوں گھن وینا بازار۔ میرا محترم، جناب ابراہیم نے کہیں بت دے گل وچ رسی بدھی ہے، کہیں دے ہتھ وچ، کہیں دے پیر وچ رسیاں بنھ کے انہاں کوں گھلیندے ودن گلیاں وچ، بازاراں وچ، نالیاں وچ ٹبیاں دیندے ودن تے آہدے ودن، آؤ، کوئی ہے انہاں خداواں دا خریدار، جنہاں کوں میں سارا ڈینہہ گندیاں نالیاں وچ ٹبیاں دتیاں ہن، جیہڑے اپنے دفاع کر ہی نہیں سکدے۔ ہن میں تہاڈے کول پچھدا، جیں دکاندار دا اے بورڈ ہووے، ہاں، او کہیں گھننے آئے؟ شام ویلے واپس جو ولے، سارے بت نالیاں نال بھرے ہوئے، گندے تھئے ہوئے۔ آزر پچھا تے وکے نہیں۔ چاچا، انہاں بدبختاں کوں کون گھندا ہائی، جیہڑے اپنا دفاع ہی نہ کر سکدے؟ میں تاں سارا ڈینہہ نالیاں ٹبیاں دیندا رہیاں۔ اچھا۔ ابراہیم سکدے آئے، اللہ میکوں موقع دیسی، امتحان ہے۔ پوری سلطنت کافر، مشرک، بت پرست، ہک اللہ دا ولی ہے جناب ابراہیم۔ سکدے آئے جو اللہ میکوں طاقت دیسی، میں سارے بت بھنیساں۔ عید دا روز آہی، وت انہاں دی اے عادت آہی کھانے پکاونے، زردے پلاؤ، روسٹ موسٹ کر کے انہاں بتاں دے سامنے رکھنا تے بعد 2-4 گھنٹے بعد آونا، بھئی ہن برکت پئے گئی۔ اے جیویں اساں قبراں تے رکھدے ہاں سر، بھئی چلو قبر آلے تے رکھساں جو سہی، کجھ تاں برکت پوسی۔ او ٹر گئے تے جناب ابراہیم نے کہاڑا چایا۔ سمجھ آندی پئی؟ اے سپیکر اج وقت تھوڑا خراب تاں نہیں؟ سمجھ آ رہی۔ ٹھیک ہے، سمجھ آندی پئی؟ اک صلوات چا پڑھو بلند۔ او کھانے رکھ کے ٹر گئے۔ جناب ابراہیم کہاڑا چایا، آ گئے بت خانے چ، اگوں پئے ہن کھانے۔ آکھن لگے، ووئے کھاندے کیوں نہیں وے؟ او بدبختو، تہاڈے سامنے قسمو قسم دے کھانے پئے، کھاؤ نا۔ جی بس کلہاڑا چائی ودے آہن، بس آپ بھنن لگے۔ انہاں بتاں دا ریزہ ریزہ کر دتا نے۔ او وڈا جیہڑا خبیث کھڑا ہا، اوکوں باقی رکھیا نے، اوندے مونڈھے تے کلہاڑا ٹنگ کھڑایا نے۔ آپ مطمئن ہو کے آ کے بہہ تھین۔ جی، جیہڑے لوک ولے نا، انہاں دی دھائیں نکل گئی ہن۔ اے کون آ گیا، ساڈے بتاں دی اے حالت کیتی اس، انہاں کوں ریزہ ریزہ کیتا اس، انہاں دی توہین کیتی اس؟ ڈسن والے نے ڈسا ہے، اے کم ابراہیم دے۔ او جوان ہمیشہ بتاں دی مخالفت کریندا ہا۔ لوک لگے آئے، فوج لگی آئی، ابراہیم دے گل چ رسی پا کے گھن آئے۔ بڑا مطمئن ہا۔ ہن آ کے پچھدے نے، ابراہیم، اے ڈسا، ساڈے بتاں دا شر تیں کیتا ہے؟ فرماون لگے، متاں ایہو ودا ہووے، ایڈے دے آنے اس، ایئیں بے وقوف کول پچھو، اگر ڈسیندا تاں۔ انہاں آکھیا، اے نہیں بول سکدا۔ تے ابراہیم فرمایا، میں تاں کداں دا آہدا میں کجھ نہیں کر سکدے، نہ اے بول سکدے، نہ سن سکدے۔ جیہڑے باطل کول دلیل نہ ہووے نا، او ظلم تے تر ویندا ہے۔ آہدے، کیا اس ابراہیم کوں سزا دیواہے؟ ہن اللہ دا قرآن آہدا ہے، ہک بئے کوں آہدن، وانصروا آلہتکم ان کنتم فاعلین۔ اگر کجھ کر سکدے ہو نا، کجھ کر سکدے ہو، اپنے خداواں دی مدد، ایکوں اگ وچ جلا کے راکھ بنا دیو۔ میرا محترم، ہک مہینے تائیں لکڑیاں جمع ہوندیاں رہیاں۔ بادشاہ نے لکڑیاں جمع کروائیاں، پہاڑ ہا لکڑیاں دا۔ جیلے بھا لائی نے نا، میلاں تائیں بھا نیڑے آون نہیں دیندی۔ شیطان آئے، کیویں سٹیسو؟ آہدن سمجھ نہیں آندی۔ آہدن منجنیق اچ رکھ تے دھکا دے، ونجن سدھے اگ اچ۔ میرا محترم، جناب ابراہیم بڑے مطمئن ہن۔ منجنیق اچ بہہ گئے، ملائکہ روون لگ پئے، میرا اللہ، ہکو تیرا روئے زمین تے نیک بندہ ہا ابراہیم، جیندا کوئی یار و مددگار نہیں، اوندا ناصر تے والی کوئی نہیں۔ او میرا کریم اللہ، مدد نہیں کریندا؟ فرمایا، میں جاناں تے میرا خلیل جانے۔ جبریل رنا ہے، میرا مالک، اگر میکوں اجازت دیویں نا، تے میں مدد واسطے وینا۔ مالک فرمایا، ونج مدد کر، جو مدد منگدا ای تاں۔ ویندے پئے اگ دی طرف، سیک توں بعد ٹھنڈک محسوس ہوئی ہے۔ پچھے ابراہیم نے، کون ہے میرے امتحان والا؟ آکھن لگے، میں جبریل ہاں۔ ہل لک حاجۃ، کہیں دی مدد دی ضرورت؟ آکھن لگے، مدد دی ضرورت ہے، لیکن تیری نہیں۔ کوئی کہیں دی مدد دی ضرورت؟ فرمایا، اوں ذات الہی دی مدد دی ضرورت چاہندا، جیندی محبت دی خاطر اگ اچ پیا وینا۔ توجہ ہے؟ مالک فرماندا، جیلے نس منگی مدد، مالک فرماندا، ایں اگ دے اُتے کنٹرول میں اللہ دا ہاں۔ آواز قدرت آئی، یا نار کونی بردا و سلاما علی ابراہیم۔ اگ، اج ابراہیم تے سلامتی بن جا۔ میرا محترم، سلامتی بن گئی۔ سجے کھبے ڈٹھا، باغات بن گئے۔ او جیہڑے چوبارے تے بیٹھا نمرود، ہکل مارس، ابراہیم، کیا آہدے، اے اگ نہیں؟ فرمایا، اگ آئی۔ تیکوں جلایا نہیں؟ فرمایا، نہیں۔ کیوں نہیں جلایا؟ فرمایا، اگ تے کنٹرول میرے خالق دا۔ نعرہ تکبیر! نعرہ رسالت! نعرہ توجہ ہے؟ ایک پہلا امتحان، دوسرا امتحان، 90 سال تک اللہ نے اولاد عطا نہیں کیتی، لیکن منگدے خالق کول ہن، لوکاں دے سامنے ہتھ نہ پھیلیندے، منگدے مالک کول ہن۔ تے جداں خالق نے دیون دا ارادہ کیتا ہے، تے بعد ضعیف تے سن آئی، بی بی سارہ نال بیٹھی آئی جی۔ اوں ویلے فرشتے آئے، آ کے مبارکباد دتی نے، اللہ تہاکوں بیٹا عطا کریسی۔ ہن جناب ابراہیم نہیں بلیندے، جناب سارہ اے بلیندے، کیا ہن اللہ تعالیٰ بیٹا عطا کریسی؟ أألد أنا عجوز وهذا بعدي شيخا، میں بڈھی، میرا شوہر میرے توں زیادہ ضعیف، ہن تاں موسم وی مک گئے۔ آواز آئی، أتعجبين من أمر الله، توں اللہ دے معاملے چ تعجب پئی کریندی ایں؟ او ذات الہی نہ رت دا محتاج، نہ موسم دا محتاج، جڈاں ڈیونا چاہوے او ڈے چھوڑیندا اے۔ خالق نے دو بیٹے عطا کیتے۔ تے وت دعا منگدے ہن، الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق، ساریاں تعریفاں دے لائق او اللہ، جیں میکوں ضعیفی دے سن چ دو بیٹے عطا کیتے، ہک دا ناں اسماعیل ہے، بئے دا ناں اسحاق۔ اور وت امتحان، مالک فرمایا، ابراہیم، ہاجرہ کوں نال لا، چھوٹے بچے اسماعیل کوں نال لا، مکے دے لک و دک سارا چھوڑ گیا۔ میرا محترم، ایہہ چھوٹا امتحان نہ وے، بڑا وڈا امتحان آ۔ جیہڑا بابا سکدا 90 سال توں بعد اللہ نے بیٹا دتا ہے، تے بیٹا ہن ہے چلن پھرن والا۔ اللہ فرمائے، بیٹے کوں نال لا، بی بی ہاجرہ کوں نال لا، تے مکے دے لک و دک سارا چھوڑ گیا۔ ایہہ قبلہ مکہ ہن بن گئی۔ اوں ویلے مکہ کوئی نہ ہئی، اوں ویلے آبادی کوئی نہ ہئی، چوہاں پاسوں کالے پہاڑ، آبادی کوئی نہ ہئی، پانی کوئی نہ، درخت کوئی نہ، پرندے دی گزر کوئی نہ ہئی ہوندی۔ اللہ دا حکم آئی، فرمایا، ہاجرہ! جی آقا۔ تیاری کر، بیٹے کوں نال لا، زاد راہ گھن۔ کدے گھن ویندے ہو؟ فرمایا، میں تہاکوں مکے وچ چھوڑنا ہے۔ کوئی ایڈی عظمت والی بی بی ہائی، او فلس کیتی۔ سوال کیتا نے، جبریل دسن والا، جبریل دسن والا۔ سفر کریندے کریندے آ پہنچن مکے دے لک و دک صحرا اچ، جتھاں چوہاں پاسوں کالے پہاڑ۔ لہا ڈتا نے ہاجرہ کوں، چھوٹا اسماعیل چائی کھڑی ہے بی بی، ابراہیم لہنا کوئی نہ۔ ابراہیم علیہ السلام پچھوں تے ولن لگے، دامن کوں چھکی دتی ہاجرہ۔ هل من تفوضنا يا إبراهيم؟ ابراہیم، ساکوں کیندے حوالے کیتی ویندے؟ جنگل بیابان، نہ آبادی، نہ سایہ، نہ پانی، ہزاراں میلاں تائیں آبادی کوئی نہیں، جنگل بیابان ہے۔ کوئی ہک لحظہ نہیں رہنا، ہک رات نہیں گزارنی، زندگی گزارنی ہے۔ جناب ابراہیم ایہو لفظ فرمائے، میکوں اللہ دا حکم آ تے اللہ دے حوالے کر کے پیا وینداں، اتھائیں میں آہدا رہنا۔ ہاجرہ، تیرا رہنا اوکھا، لیکن میدان جنگ تاں نہیں نا، میدان جنگ تاں نہیں نا۔ تیرا رہنا اوکھا ہی، جنگل بیابان آئی، لیکن او بہوں اوکھا ٹائم آئی، جیلے شبیر آخری سلام کرن واسطے آیا نا، بھینی دے دروازے تے، پیشانی پھٹی ہوئی آئی، آپ منہ کٹے ہوئے آئے، رت واہندی ودی آئی، تے بھینی دے دروازے تے آ کے تے میرا آخری سلام۔ ایویں میریاں سیناں آئیاں جیویں جھنگ توں پانی آندا ہے۔ کئی سجے پاسوں ابا نپیندی آئی، کئی کھبے پاسوں ابا نپیندی آئی، نکے نکے بچے ہتھ ودھیندے آئے۔ ایہو لفظ آہندے، هل من تفوضنا؟ حسین، توں جو ویندیں، ساکوں کیندے حوالے کیتی ویندیں؟ میں لکھ دفعہ آکھاں، شالا تہاڈیاں زندگیاں ہوون، تہاڈے بچیاں دیاں زندگیاں ہوون، ساکوں کیندے حوالے کر کے پئے ویندے ہو؟ فرمایا، تساں سجاد دے حوالے، سجاد اللہ دے حوالے۔ جناب ہاجرہ چپ کر گئی۔ جناب ابراہیم پہاڑی چڑھے، وت لہے کھڑے، دعا کھڑے منگدن، ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم۔ او میرا پروردگار، میں تیرے گھر دے قریب اپنی اولاد چھوڑ کے جا رہیا، میں بیوی چھوڑ کے جا رہیا، جنگل بیابان ہے، انہاں دا توں ہی ناصر تے مددگار ہے۔ میرا کریم اللہ، کجھ لوکاں دے دل انہاں دے پاسے مائل کر دیویں، ایں مکے نوں پھلاں نال بھر دیویں، ایہہ تیرے گھر چ رہ کے عبادت کریسن۔ وت آہدن، میرا اللہ، اگر میں علی الاعلان رو پواں تاں ہی توں جاندا ہیں، تے میرا دل زخمی تھی گیا ہے۔ میرا چھوٹا جیہا بچہ ہے، ہک بیوی ہے، کوئی منہ اس مددگار نہیں۔ میرے اللہ، توں ہی انہاں دا مددگار ہے۔ ایہہ ہاں دوسرا۔ تیسرا امتحان، اللہ فرماندا ہے، وت میں چوتھا امتحان کیتا ہے۔ جداں ابراہیم 13 سال دا تھیا ہے، مالک فرماندا، میں امتحان کیتا ہے، نیت دی حالت ڈٹھا نے جو اپنے بیٹے کوں اللہ دی راہ ذبح پئے کریندے ہیں۔ سویرے اٹھے، پچھا نے، یا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى۔ او میرا لائق بیٹا، میرے ہتھ کمدے پئے، میرے جسم وچ رعشہ ہے، میں ڈٹھا ہے خواب وچ، میں تیکوں اللہ دی راہ وچ قربان پیا کریندا ہاں، تیرا کیا مشورہ ہے؟ فرمایا، بابا، جیویں اللہ حکم دتا ہے، کر گزرو، میکوں صابرین وچوں پیسو۔ بیٹے کوں نال لایا، بیٹے کوں نال لایا، گھن آ منیٰ دے مقام تے، گلاں تھیندیاں رہیاں۔ جناب اسماعیل آہدے، بابا، چھری تیز ہووے، بابا، میری قمیض تے خون نہ لاویں، میری ماں نہ دیکھے، برداشت نہ کریسی۔ بابا، میکوں قفا دے پاسوں ذبح کریں، اپنی اکھیں تے پٹی چا بنھیں۔ جیلے پیو پتر تسلیم کر گھدے نا، تے بابے نے لٹایا ہے۔ رب اکبر دی قسم، ملائکہ دا کہرام برپا تھیا ہے۔ او میرا کریم اللہ، دیکھ تاں سہی، ضعیف پیو ہے، جوان پتر ہے، اپنے ہتھاں نال ذبح پیا کریندا ہے، توں رحم نہیں کریندا؟ مالک فرمایا، میں جاناں تے میرا خلیل جانے۔ جناب ابراہیم نے چھری چلائی ہے، نہیں چلی، چھری چلائی ہے، وت وی نہیں چلی۔ تیسری دفعہ چھری چل گئی۔ جناب ابراہیم دے ہتھاں تے گرم خون آیا۔ میرا اللہ، توں قبول فرماویں۔ جیلے پٹی کھولی نا اکھیں توں، ڈٹھا تاں بیٹا سامنے کھڑا ہا، دنبہ ذبح تھی گیا ہا۔ حیران ہو کے پچھدے ہن، میرا مالک، تے میری قربانی؟ فرمایا، ابراہیم، قد صدقت الرؤيا، تیں اپنے خواب کوں سچ کر دکھایا ہے۔ تے میرا اللہ، جے میں بیٹا ذبح جو تھی ونجے ہا، تے میں چا کے گھن ونجاں ہا، میکوں ثواب نہ ملیا؟ آواز قدرت آئی، تیرا اتنا امتحان ہا، میں امتحان گھنساں سہی، او تیری نسل وچ ہوسی، پر جیڑھا او امتحان ہوسی، او سخت ہوسی۔ تیں تاں اکھیں تے پٹی بدھی ہے نا، او اکھیں تے پٹی نہ بنھیسی۔ تیرے پتر دی جا تے دنبہ ذبح تھی گیا، اوندے پتر دی جا تے دنبہ ذبح نہ ہوسی۔ جداں اسماعیل ول آیا نا، جداں اسماعیل ول آیا نا، ہک دیہاڑے نہاندے پئے ہن تے نظر پئی ہے ہاجرہ دی، چھری تے کھس ڈٹھا ہے۔ پچھنے، بیٹا، ایہہ تیری گردن تے چھری دا کھس کیا ہے؟ آکھن لگے، اللہ دا حکم ہا جو بیٹے کوں ذبح کر، بابا میکوں ذبح کرن واسطے گھن گیا ہا، چھری چلائی آہی تے چھری ناہی چلی۔ دھاں نکلی ہے جناب ہاجرہ دی، غش کر کے ڈھن پئی۔ ایہو لفظ آہدی رہی، چھری چل ویندی تاں میرا پتر کس ویندا۔ تاریخ والے ایویں لکھا ہے، ایویں تاریخ والے لکھا ہے۔ جے تک زندہ رہی ہے، ایہہ لفظ آہدی آئی ہے، اگر میرے پتر دے گل تے چھری چل ونجے ہا، میرا پتر ذبح تھی ونجے ہا، ہن میکوں آکھنا پوندا ہے، حسین، تیرے بچڑے دی اپنی قسمت۔ پر ہن دل میں چاہندا سی کہ مناسبت ایویں بن گئی ہے کہ ہن حسین دے سوہنے بچڑے دی تھوڑی جہی شہادت دے لفظ آکھنا چاہ، مناسبت ایویں بن گئی ہے۔ میرا محترم، بہوں پیارا پتر آہے سید اکبر۔ رات دے ویلے اٹھی کے پتر دے سرہانے آ باہوے نا، چمیا، لیلیٰ دی اکھ کھلیا، اگے مولا سارا دن تاں تیرے سامنے ہوندا ہے۔ مولا، تے راتیں کیوں چمنا ہے؟ فرمایا، نبھدی جو نہیں۔ فرماوے نا، نبھدی جو نہیں۔ کربلا جداں آئے نا حسین، حسین دا مؤذن آوے حجاج بن مسروق، ایہہ مدینے توں نال آیا ہا، اذان ایہو ڈیندا ہا، مکے تائیں ڈیندا آیا ہے، کربلا ڈیندا آیا ہے۔ جیلے 10ویں دی رات آئی ہے نا، اذان اسے دتی ہے، نماز حسین پڑھائی ہے، پچھے ڈیکھ کے آہدن حجاج ابن سنو، جی آقا، سویرے اذان توں نہ دے۔ آہدے بولو کیوں؟ اگے سارے رستے تاں میں دیندا رہیاں۔ فرمایا، توں نہ دیویں، سویرے میں اذان اوہدے کول دیواونی ہے، جیہڑا انج بلیندا ہے جیویں میرا نانا بلیندا ہا، جیہڑا انج ٹردا ہے جیویں میرا نانا ٹردا ہا، جیہڑا انج لگدا ہے جیویں میرا نانا ودا ٹردا ہووے۔ میں ہم شکل پیغمبر کولوں اذان دیواونی ہے۔ رات ڈھلی، مولا فرمایا، اکبر۔ جی بابا۔ دے اذان۔ تیمم کر کے نا حسین دے سوہنے بچڑے آکھے، اللہ اکبر۔ بیبیاں قرآن پئیاں پڑھدیاں ہن۔ جناب ام لیلیٰ اٹھی کھڑی ہے کہ مائیاں، بند کرو قرآن، میرے بچڑے دی آخری اذان سن لو۔ ڈینہہ چڑھ ونجنا ہے، میرے بچڑے مری ونجنا ہے۔ او میں قربان تھی ونجاں، تہاڈے بچیاں دی زندگی دراز ہووے، تہاکوں کوئی دکھ نصیب نہ ہووے۔ اے پہلا جوان ہے جی اکبر۔ آہدے بابا، میکوں مرن دی اجازت دے۔ حسین بڑا اوکھا لفظ آکھیا، اکبر، اکبر، توں ضعیف ہوویں ہا، تیرا جوان بچڑا ہووے ہا، تیرے کول موت تے پچھیا، میں ڈیکھاں کیہڑے جگر نال توں جواب دینا ہے۔ ونج پھپھیاں کوں مل آ، بھینڑیں تے سلام کر آ۔ اے پہلا جوان۔ علامہ اختر عباس صاحب پڑھدے ہوندے ہن، شبیر کہیں کوں نہیں آکھا وداع کر آ، اکبر کوں آکھا نے ونج بھینڑیں تے سلام کر آ۔ پھپھیاں دا سلام کر آ، ماں دا سلام کر آ۔ ماں دے خیمے دے باہروں آ کھڑے، اماں، ساری زندگی سکدی آویں جو میرا سوہنا بچڑا کجھ شے منگے ہا، میں دیواں ہا، اج منگاں دیسیں؟ نونہہ علی دی اٹھی کھڑی ہے، پیشانی چم کے آہدی، اکبر، میکوں ہاجرہ سمجھئی؟ توں اکبر ہے تے میں لیلیٰ، توں موت دی اجازت گھنن آیا کھڑے، میں دے چھوڑی۔ اماں، میں ٹر ونجاں؟ نہ میرا لال، میں تیکوں سوہنا لباس پویساں۔ علی اکبر، تیکوں بابا پگ بنھویسی، تیکوں چاچا غازی گھوڑے تے سوار کریسی۔ میں بیبیاں کوں سڈ کے گھن آساں۔ میں آکھساں بیبیاں ڈیکھو، ڈیکھو، میرے اکبر جیہا کیڈا سوہنا پتر ہے۔ بی بی کہیں دے خیمے نال ویندی۔ حافظ صاحب پڑھدے ہوندے ہن، میری سین کوں بڑا ناز آ جو میرا اکبر جیہا سوہنا پتر ہے۔ ساریاں بیبیاں ایندے خیمے آندیاں ہن۔ اج پہلا موقع ہے، میری آقا زادی ام لیلیٰ ٹری ہے عباس دے خیمہ دے پاسے۔ عباس دے پتر دا ناں فضل ہے۔ آہدے بابا، اجڑدے پئے ہیں۔ کیوں میرا بیٹا؟ اج او بی بی پئی آندی ہے جیہڑی کہیں دے خیمے کدائیں نہیں گئی۔ کون پئی آندی ہے؟ جناب رقیہ نہیں، آندے رہندے ہن۔ جناب ام کلثوم آندے رہندے ہن۔ جناب عالیہ سین، او تاں آندے رہندے ہن۔ کون پئی آندی ہے؟ فرمائے، بابا، ام لیلیٰ پئے آندے ہن۔ عباس نالائق نہیں سمجھے، دوڑ کے آئے، قدماں تے ہتھ لا کے آہدے، نوکر کوں سڈایا ہوویا۔ بی بی آہدی، میرے ماݨ ٹردے پئے۔ اے اکبر تے میں ناز کریندی آں، میدان تے ٹرا ویندا ہے، آ ذرا سوار تے کر۔ ہن سوار کرایا عباس، کائی بی بی لغام پکڑی کھڑی آئی، کائی بی بی the رکاب وچ ہتھ آئی، حسین دا کوچ وچ ہتھ آئی، تے آہدے کھڑے، چڑھ آ او میرا سوہنا بچڑا، چڑھ آ او میرا نراسی بچڑا، چڑھ آ او میرے نانے دی شکل والا بچڑا۔ جدے اکبر دا گھوڑا ویندا ہا، ماتمی جلوس نال لگا ویندا ہا۔ بیبیاں ماتم پئیاں کریندیاں ہن۔ آواز آندی، ارحم علی غربتنا یا بنی، بچڑا ساڈے تے رحم کر، ساکوں جنگلاں چ نہ اجاڑ۔ اک چھوٹی بی بی ہے جیہڑی گھوڑے دی لغام پکڑی کھڑی آئی، سجے کھبے ڈیکھ کے آہدی، اکبر، سارے سجن آئے نی، میرا ویر سجاد نہیں آیا، جلدی نہ کریں، میں سجاد کوں سڈ آواں۔ چھوٹی بی بی اجھا تے آئی ہے، جتھاں سجاد بیمار بستر بیماری تے ہا، پیر چم کے آہدی ہے، اٹھی جاگ اکبر، موت دو پیا ویندے۔ اوکھا اٹھ، اوکھا اٹھے سجاد۔ بھین دے مونڈھا تے ہتھ رکھ کے ٹرائے یا اکبر دی نگاہ لگی ہے۔ بھج کے گھوڑے توں لتھے، ایڈوں اکبر باہیں ودھائیاں، اوڈوں سجاد باہیں ودھائیاں۔ ہک بئے دے گل لگ گئے۔ پہلا سوال سجاد کیتا ہے، ہائیں بھائی اکبر، ایہہ کفن کئیں پوایا ای؟ آہدے مینوں بابے پوائے۔ آہدے وت منت لا، میڈا پا تے سنگ پو، اپنا میکوں ڈے۔ ہائے، اکبر ہتھ بنھ کے آہدے، نہ بی بی، میرا امتحان سوکھا اے، تیرا امتحان اوکھا اے۔ توں جان پھپھیاں جانے، توں جان شام غریباں جانے، توں جان شام جانے، توں جان کوفہ جانے۔ ایہدا ہنر، پھپھیاں چھڑاندیاں تے نہ چھڑدے، بھینیں چھڑاندیاں تے نہ چھڑدے۔ مولا حسین آپ لگے آئے، ڈوہاں پتراں دی پیشانی چم کے آہدے، بس کرو میرے لال، میرے اپنے نصیب۔ ٹردے لے پھپھیاں ہی ڈاڑھی چمی اے، بھینیں ملدیاں رہیاں، دائی فضہ ہی مسئلہ دی چمی اے۔ گھوڑا ٹردا نہیں، اپنی زبان چ آہدے، نبی دی شکل والا جوان میرے پیراں دے پاسے رہ، کوئی قیامت دا ویلا آئی۔ چھوٹی بی بی سکینہ اے، گھوڑے دے سم نپی بیٹھی آئی، آہدی بیٹھی آئی، یا مرکب اخی، او میرے ویر دا گھوڑا، منت لا، میرے ویر کوں میدان توں نہ گھن ونج، جیہڑا ویندا اے، وت نہیں ولدا۔ اکبر آہدا، توں کون ایں؟ رو کے آہدی، میں سکینہ، تیری چھوٹی بھین آں۔ او وڈے پردہ دار آئے، جنہاں ڈاڑھی چمی آئی، میں نہ آہدی جو گھوڑے توں لہہ آ، میں نہ آہدی جو گھوڑے توں جھکا تھی آ، پیر رکاب چوں کڈھ چا، میں تیرے پیراں تے بوسے دیواں۔ ہن بابے کول آئے، اکبر آہدے، بابا، اجازت ہے؟ حسین دعا کھڑا کریندا اے، اللہم اشہد علی ہؤلاء القوم، میرا اللہ، توں گواہ رہیں۔ ہن او جوان پیا ٹرے نا، جڈاں ٹردا اے پتہ لگدا اے میرا نانا ودا ٹردا اے، نیلے بلیندا اے تاں پتہ لگدا اے میرا نانا پیا بلیندا اے۔ میرا اللہ، توں گواہ رہیں۔ اکبر مینوں بہوں پیارا اے۔ اکبر ٹردا اے۔ علامہ علی نے کی لکھا اے، 10 قدماں تے گھوڑا گیا اے، اکبر نوں پتہ لگ گیا اے، میں اکلا گھوڑا نہ ودا بھجیندا، میرے پچھوں کوئی بھجدا آندا اے۔ اکبر ولا کے ڈٹھا اے تاں کوئی قیامت دا ویلا، حسین دی پگ لہہ کے گل اچ آ گئی آئی۔ بھجدا ودا ہا، ہکلاں ودا مریندا، اکبر، او میرا سوہنا بچڑا، ہک دفعہ مینوں ہاں تے لا لا۔ شرم نہ کریں، شرم نہ کریں۔ اکبر آہدے، بابا، ٹریندا ای آپ اے، سڈیندا ای آپ اے۔ فرمایا، ٹر ونج، ہن میں نہ سڈیساں۔ ٹر گئے علی اکبر۔ میری عالیہ حسین آہدی اے، جیلے اکبر جنگ ودا کریندا ہا، حسین دا وڈا اوکھا ٹائم I, کہیں لے بہہ ہا، کہیں لے اٹھی کھڑدا ہا، کہیں لے خیمے آ ویندا ہا، کہیں لے باہر چلا ویندا ہا۔ جیلے اکبر بدلے چھپ گیا اے، اوں ویلے حسین خیمے لگا آیا اے۔ ہکل مریندے نیں، لیلیٰ، لیلیٰ، جلدی آ، میرے نانے دا فرمان اے۔ ماں دی دعا بچڑے دے حق جلدی قبول ہوندی اے۔ مصلیٰ وچھا، مصلیٰ وچھایا اے، بی بی سر توں دوپٹہ لاہیا اے، آہدی بیٹھی، یا رات یوسف علی یعقوب، او یعقوب نوں یوسف ملاون والی ذات، ہک دفعہ مینوں اکبر ملا۔ او جوان جیہڑے بیٹھے ہو، شالا تہاڈیاں زندگیاں دراز ہوون، ماں پیو کوں نصیب ہو۔ جیلے اکبر آیا اے، سارا جسم زخمی آئے، رت وہندی ودی آئی۔ میں تاں دعا پیا کرینا، کہیں دا جوان بچڑا مردا پیا ہووے، سارے محلے دے لوک آ ویندن، آہدن کہیں شے دی لوڑ ہووی، اگر علاج کراونا، پیسے ڈیندے آئے، گڈی ڈیندے آئے، جیہڑے ہسپتال وچ آکھے ڈیندے آئے، کہیں شے دی لوڑ ہووی۔ میں تیرے کول پچھدا، جیلے اکبر آیا اے، رت وہندی ودی آئی، سارا جسم زخمی آئے، آہدے بابا، میں جیندا نہیں، میں مرن والا، منت لا، ہک گھٹ پانی دا پلا۔ العطش قد قتلنی، بابا مینوں پیاس مار مکایا اے۔ شبیر ہاں نال چا لایا اے، فرمایا میری زبان حاضر اے۔ اکبر اپنی زبان بابے دے منہ چ رکھی اے، کڈھ کے آہدے، بابا میں قربان، توں تاں میرے کولوں زیادہ پیاسا ایں۔ پنج نانا پیویسی آ، ڈاڈی زہرا پیویسی آ، ہن ٹر گیا علی اکبر۔ تساں ڈٹھا ہوسی، جیلے جوان دنیا توں ٹردے، بھینیں کوں پردے بھل ویندن، ماواں کوں پردے بھل ویندن، پیواں کوں کنڈ نال لائی ودے ہوندن، سہارا ڈتی ودے ہوندن۔ شبیر دا سوہنا بچڑا، جیلے چودھاروں حملہ ہویا ہے، پیر رکاباں چوں نکل گئے، گھوڑے دے گل وچ ہتھ چا پائے، رو کے آہدے، بابا، میرا آخری سلام، میں لہندا پیاں۔ ہن تیرے کول پچھنا، حسین کیویں آیا ہے؟ گھوڑے تے سوار ہویا تے گھوڑا چھوڑ ڈتا ہے، ٹردا ہے تے حسین ٹر نہیں سکدا۔ علماء کیویں لکھا ہے، بر نعش پسر زانو بہ زانو رسید، ایویں ارکاں تے کونگیاں دے وال ٹردے ہی ودے ہن، ہکلاں ودے مریندے ہن، اکبر کتھاں لتھے؟ او میرا نسا بچڑا، او میرے نانے دی شکل آلا بچڑا۔ آئن پتر دی لاش، چکدا آیا ہے حسین، چکدا آیا ہے حسین، پتر دے منہ تے منہ رکھ کے آہدا ہے، بنی بعدک الوفا، او میرا لائق بچڑا، تیرے بعد میری دنیا مک گئی۔ اکبر، میں تیری لاش خیمے ڈیونی، آخری لفظ۔ اکبر، میں تیری لاش خیمے ڈیونی، میری مدد کریسیں؟ بابا، میں کیا کر سکدا؟ او ضعیف بیٹھے ہو، تہاڈے بچڑیاں دی زندگی دراز ہووے۔ شبیر چاہیدا ہے تے چوی نہیں لیاندا۔ ترے دفعہ شبیر چاون دی کوشش کیتی ہے، نہیں چوی آیا۔ حسین عبا چا لاہی ہے، خیمے والے پاسے ہلائی ہے۔ میری آقا دادی فرمائی ہے، بچہ وو، ونجو شبیر نال اکبر چوا کے گھن آؤ۔ ہن علی اکبر کوں کجھ چائی آئن، کجھ زمین چمدی آئی ہے، اوں جا تے آ کے رکھا نے، جتھے قاسم دی لاش آئی۔ ساریاں بیبیاں آئین، نہیں آئی تے لیلیٰ نہیں آئی۔ مولا حسین فرمائے، دائی، لیلیٰ کیوں نہیں آئی؟ ونج لیلیٰ کوں سد آ، بچڑے دی لاش تے آوے۔ ہن میرے پاسے دیکھے، دائی آوے تے کوئی قیامت دا ویلا ہا۔ خیمے وچ ہتھ ودی مریندی آئی، کیلے سجے تے کیلے کھبے۔ دائی آہدی ہے، کیا ودی گھلیندی ہے؟ آہدی ہے، جیں ویلے دی برچھی لگی ہے، میں در ودی گھلیندی ہاں، میری بینائی مک۔ اے اللہ، ساڈی گلی دی عبادت مقبول فرما، مرحومین دی بخشش فرما، صغائر کبائر گناہ معاف فرما، حاضرین دے دلی حاجات پورے فرما، انہاں دے بچیاں دی زندگی دراز فرما، انہاں کوں ہر شر شیطان، شر اعداء توں محفوظ و معصوم فرما۔ میرا کریم اللہ، ساڈی دعائیں مستجاب فرما، ساڈے بارہویں آقا دا ظہور جلد فرما، امام معصوم دی زیارت نصیب فرما، امام معصوم دا سچا غلام بنن دی توفیق عطا فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم، بجاه النبي وأهل بيته الطيبين الطاهرين المعصومين وبرحمتك يا أرحم الراحمين. اللهم صل على محمد وآل محمد. نعرۂ